میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان عالی شان سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، سرکار علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، ذرا غور دے نال سننا، او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، شرک تو بعد سب تو بڑا کبیرہ گناہ یہ ہے کہ آدمی ایسی جگہ اپنا نطفہ رکھے، یعنی زنا کرے، بدکاری کرے جڑا او دے واسطے حلال نہیں۔ پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، جہنم دے اندر ایک ایسی وادی ہے جہدے اندر سپ نے، اور ہر سپ دی موٹائی اونٹ دی گردن جنی موٹی نہیں ہوندی، اتنا موٹا ہے، اتنا موٹا ہے۔ اور سرکار نے فرمایا اے سب بے نمازی نو ڈنگ مارنے گے، جڑا نماز نہیں پڑھتا۔ سوچو، میں اور تو سب اپنی گربان نے سوچیے کنیاں نمازاں پڑھنے دے کنیاں چھڑنے ہیں، اتھے سب پونے نے تو کائنات بدل سکتی ہے، میرے مصطفیٰ دا فرمان نہیں بدل سکتا۔ سرکار نے فرمایا او دا زہر جنہوں ڈنگ مارے گا نا، او دے ڈنگ دا اثر، او دا جڑا زہر 17 سال تکر اس انسان دے جسم دے اندر جوش ماردا رہے گا، پھر انسان دا جسم پک جائے گا۔ اگے سرکار نے فرمایا جہنم وچ ایک وادی ہے، اس وادی دے اندر سپ تے بچھو نے، اور جی میں خچر نہیں ہوندا، خچر دی مثل نے، خچر دی طرح وڈے وڈے۔ یا رسول اللہ پھر کی ہوئے گا؟ سرکار نے فرمایا ہر بچھو، ہر سپ اور بچھو دے 17 ڈنگ نے، کنے؟ ایک سپ دے بچھو دے کتنے ڈنگ نے؟ 17 ڈنگ نے، اور ہر ڈنگ دے اندر زہر ہے۔ اے زانی نو ڈنسے گا اور زانی دا جسم پک جائے گا، اور او دی شرمگاہ دے وچوں پیپ تے کچے خون نکلے گا، بدبو آئے گی۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اگر ارشاد فرمایا، جس انسان نے کسی عورت یا کسی لونڈی دے نال زنا کیتا، میں محمد آکھنا وا او دی قبر دے اندر 3000 کنے اگ دے دروازے کھولے جان گے، کنے؟ ایک نہیں، ایتھے دا سا ماڑی جی انگل اگ تے نہیں رکھ سکنے، 3000 اگ دے دروازے او دی قبر چ کھولے جان گے۔ اما سا قبر جانے نا، قبر تے لکھا ہوندا جی آخری آرام گاہ، نہیں بزرگ فرمان تو انہوں کیوں پتا آخری آرام؟ اے آخری آرام گاہ نہیں، آخری آرام گاہ قیامت تل دن پتا چلنا ہے، فیصلہ ہونا ہے کہ جنتی ہے یا دوزخی ہے۔ اے آخری آرام گاہ نہیں، اے قبر ہوتے جا کے غلط لکھ دینے کہ جی آخری آرام گاہ، آخری آرام گاہ کہتے جدو آخری آرام گاہ جو بزرگ فرمان نے ہے تو پھر قیامت تل جڑا حساب کتاب ہونا ہے وہ ہوئے ہی نا۔ یہ آخری آرام گاہ نہیں، آخری آرام گاہ اگے ہے، کر وقت تھوڑا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا 3000 اگ دے دروازے او دی قبر وچ کی ہو جائے گا، کھولے جان گے، اور اگے فرمایا سپ تے بچھو تے انگارے اتھوں نکلن گے اس دروازے دے وچ، جڑے مسلط ہو جان گے اور انہوں عذاب دیندے رہن گے۔ زنا دے مسلمانا انی بری سزا ہے، جڑا زانی نہ جدو زنا کردا، سرکار نے فرمایا او دا ایمان نہیں رہندا، او دا ایمان نہیں رہندا، او دا ایمان ضبط ہو جاندا ہے۔ اور سرکار نے کہ ارشاد فرمایا کہ جڑا زانی نہ، زانی قیامت تل دن انہیں شرمگاہ جڑا پیپ نکلے گی پین گے، اور زانی دے شرمگاہ جڑی بدبو نکلے گی نا، جہنمی بھی اذیت پان گے، جہنمی بھی اذیت پان گے۔ اس واسطے مسلمان زنا تو بچ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا زنا بندے نو فنا کر دیندا ہے، زنا بندے نو غنی تو فقیر کر